ابو جی نو خواب دسی باپ یعقوب نبی ابا جی سمجھ گئے میرے پتر یوسف نو رب نے عظمت شان مقام دینا ہے تے باپ آندا بیٹیا قال یا بنیا لا تقصص رؤیاکا علی اخوتک فیکید لک کیدا اے بیٹے یوسف بھراواں نو خواب نہ دسی شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے کتے تیرے بھرا کوئی پراپگنڈا نہ کرن حسد نہ کرن روایات اندر ہوتا ہے ایک نا سیدنا یوسف علیہ السلام دی پرجائی اے گل سنتی پئی ہے باپ منع کر رہا انہیں ساری گل سن کے او یوسف دے بھراواں نو سارا واقعہ سنا دیتا ہن جڑے بھرا نے انہاں منصوبے بنائے کہ یوسف دا کی کیتا جائے ابا ایندے دا پیار بڑا کردا ساڈے بندے توجہ کوئی نہیں ابو یوسف نو بہتا چاہتا ہے یا قتل کر دئیے یا مار دئیے یا جنگل اندر چھوڑیے فیصلہ ہو گیا کہ برابروں کے لے جاؤ ابے دا ترلا کر کے جنگل اندر کھو اندر سٹ کے واپسی آ جاواں گے حضرات سارے جمع ہو کے ابا جی کو لائے تے آ کے آندے نے ابا جی اسی سیدنا یوسف علیہ السلام کو شہر تے لے کے جانا چاہنے ہیں تے ابو جی اجازت دے دیو حضرات میری طرف کیا جے گل سنیا جے جدو ابو دے بار بار ترلے کیتے تے ابا جی یعقوب نبی کی آندے نے قال انی لیحزننی ان تذبحوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون ابا جی آندے نے میرے پترو بیٹیو تسی کتے غافل ہو جاؤ تسا غافل ہو جاؤ تے میرے بیٹے یوسف نو پگہاڑی نہ کھا جائے تسی جنگل اندر کھیل کود اندر مصروف ہو جاؤ تے میرے بیٹے یوسف نو پگہاڑی نہ کھا جائے مینوں ڈر لگدا ہے میں پریشان ہاں میں یوسف نو تواڈے نال نہیں بھیجاں گا تے سارے جمع نے سارے بھرا بول کے آندے نے قالو قرآن سن لو قالو لئن اکلہ الذئب ونحن عصبہ انا اذا لخاسرون اے ابا جی ساڈے نال یوسف نو بھیج دیو پریشان نہ ہو ونحن عصبہ اے ابا جی اتنی مضبوط طاقتور جماعت اتنے کڑیل نوجوان طاقت والے اتنی مضبوط جماعتیں ہوندیاں ساڈے ہوندیاں اگر یوسف نو پگیاڑ کھا گیا تے پھر ساڈا کی فائدہ جویں آندے ہو نا پھر ساڈے جمن دا کی فائدہ ہے انج نہیں تے انج کردے آگے یہ سارے آندے نے ابا جی پھر ساڈا کی فائدہ پریشان نہ ہو یوسف دا بال بھی پاکا نہیں ہوئے گا قرآن اندر فلما ذهبوا به وعجموا قرآن میں تیری عظمت تو سچ کے جاؤں فلما ذهبوا به وعجموا ان يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون جو ہویا سویا ابا جی دا ترلا کر لیا ابا جی من گئے آندے نے چلو ٹھیک ہے میں یوسف نو تواڈے نال روانہ کر دینا وا حضرات یوسف نو ابا جی نے نہلایا میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ ایتھے بھی ترجمہ کرتے نے ابو نے یوسف نو بڑے چاواں نال نوایا سونے کپڑے پوائے حضرات میری طرف ویکھیا جے تیار کر کے اپنے بیٹیاں دے نال روانہ کرتے پنے پہ تے ابا جی نے اکھاں اندر سرما بھی پایا آسمان تو ملائکہ چاپی مار کے منظر بیندے نے اوے بابا یعقوب آج جننے لاڑ چھا کر نہیں کر لے باقی ملاقاتاں تیرا بھی بہتر جاندا ہے میاں عبدالستار نے بڑے دکھ بڑے جملے لکھے نے آندے نے نال محبت اکھی سرما پایا تے باپ
پیارے نال محبت اکی سرما پایا تے باپ یعقوب پیارے نور زیارت ویکھن کارن تے سورج چاتی مارے کتا ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کر افسوس تیاری ویکھن تے ملک نورانی سارے سر دستار اسحاق نبی دی تے پٹکا عظمت عالی اوپر چادر سونی پائی تے شیش پیغمبر والی حضرت یوسف علیہ السلام نو تیار کر کے ابا جی نے نار پہ دیا تے یوسف خدا دی قسم کتنا حسین ہے کتنا پیارا کتنا خوبصورت چہرہ تھوڑا بہتا یوسف تائیں اور تھوڑا بہتا یہ یوسف تائیں جے کدی ہاسا آوے جلوہ نور دندا تھی زار تے چمک نہ جھلی جاوے اتنے پیارے یوسف نے آمینہ دلال فرماندے نے میں معراج دی رات بیٹھیا ابو سعید کہے حضرت پیغمبر جو فرمایا شب معراج میں یوسف ڈٹھا چن بدر جیوں پایا گلیاں بچ جا پھردا یوسف گلیاں بچ جا پھردا یوسف تے شولے مکھ ابھارے کندھا اوپر چہرے اس دیوں نور دے وے چمکارے لاڈلا تے پیارا بیٹا 13-14 سال عمر یوسف دی تیاری کر کے نال تور دیتا روایات اندر ہوندا ہے حضرات کنان شہر دے باہر حضرت بابا یعقوب نبی اپنے پتروں کے نال یوسف نو الوداع کرن واسطے گئے ایک پرانا بوڑ دا درخت اس کنان شہر دے باہر دے حضرت بابا یعقوب نبی جا کے بوڑ دے درخت نال ٹیک لا لئی فرماندے نے بیٹیو تساں جاؤ میں دعا کرنا رب تانوں خیر نال جلدی واپسی لے آئے تے سارے بیٹے آندے نے ابا جی ابو جی تساں گھر نوں مڑ جاؤ اسی انشاءاللہ جلدی ابو جی اللہ نے چاہیا تے جلدی مڑ پاواں گے پریشان نہ ہو تسی گھرے جاؤ تے باپ رو کے آندا ہے پترو اللہ جانے کی گل ہے میرا کرے جانو جی نہیں پیا کردا اج میرا کرے جانو جی نہیں پیا کردا سنو لوگو دھیان نال ایک روایت اندر ہوندا ہے حضرت یوسف کی چھوٹی جی بہن جن دا نام دینا یا دیانا یہ بھی دوڑ دی ابو دے نال آئی ہے ہن باپ بیٹی باپ تے دھی دونوں تے درخت تھلے بیٹھ کے نالے دعاواں کر حضرت یعقوب نبی پتران الوداع کر رہے ہیں تے میاں دستار مرحوم رحمت اللہ علیہ ایتھے بھی ترجمہ کرتے ہیں پیو بھی بیٹھے تے رستے اوپر تے شام نماشاں پیاں پیو بھی بیٹھے تے رستے اوپر تے شام نماشاں پیاں غم تے نال یعقوب نبی نو تے کئی دلیلاں گئیاں اٹھ بیندا تے مڑ ویکھے تے شالا خیری آون جس دی طلب یعقوب نبی نو او تے انو خوہ وچ سٹی جاون
سمجھ دیو درخت نو آندے نے جس رک ہیٹوں باپ یوسف نو تے بھائیاں نال رلایا اس رک ہیٹوں نبی خدا دے گھر وال پیر نہ پایا لے او یوسف حوالے رب دے لے او یوسف حوالے رب دے تے جویں اللہ چاسی جد اللہ نو منظور ہو سی وہ آپے جا ملا سی تے ہتھی دفن جنانو کریے لاہور والے ہو تو ہی دبا دیو باسی ہو خدا دی قسم جنہ دے فوت ہو جان اپنے پیارے دنیا تو در جان ہتھی دفن کرو غسل دے لو جنازے پڑھ لو واپسی دی امیداں مک جاندیاں تے جنہ دے جوان بیٹے گم ہو گئے جوان بھرا گم ہو گئے واپسی دی امیداں مک جاندیاں نے ہتھی دفن جنہانو کریے ہتھی دفن جنہانو کریے تے لتھی آس انہاں دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی انہاں بھائیاں یوسف نو موٹیاں تے چکے ہیں تے لاڑ پیار کر رہے ابا جی دے سامنے تے لے کے تر پیندے نے ابا جی بھائی پترا نو بیندے نے یوسف بیٹے نو بیندے دعاواں کری جاندے حضرات کافی دور چلے گئے اے سیدنا یوسف نو لے کے بھائی اپنی ابو دی اکھاں تو چلو گئے باپ نظر نہیں آندا باپ بیندے بیٹے نظر نہیں آندے جدو ایک دوجے دی اکھاں تو چلو گئے تے جس پران یوسف نو موٹے ہاتھ چکے جس پران یوسف نو موٹے ہاتھ چکے ہیں مڑ کے ویندا ابو نظر نہیں آندا اکھاں تو جلتے دور ہو گیا ان پران چک کے یوسف نو زمین تے ماریا پٹھک زمین تے ماریا تے یوسف معصوم نو ٹھٹے مارن لگ پیندا ہے کوئی چپیڑا ماردا ہے کوئی یوسف نو ٹھٹے ماردا ہے کوئی کسنے ماردا ہے یوسف آندے نے ویرو یار کی قصور ہے میرا ہونے تے لاڑ پیار ہونے تے چاواں نال چکی جاندے ہن ماری جاندے او گل کی ہے آندے نے تو ابے نو بڑا پیارا لگنا ہے ابا تیرے نال پیار بڑا کردا مار مار کے قتل کر دیاں گے ختم کر دیاں گے نہ تو جیوندا ہوئے گا نہ ابا تیرے نال پیار کرے گا ابو دا چہرہ ساڈی طرف واپسی مڑ پوے گا حضرات ماری جاندے نے کوئی چپیڑا مارتا ہے کوئی چک چک زمین تے مارتا ہے یوسف اپنے بھراواں کو مار کھارے کدی ادھر جاندے کدی ادھر تے رو کے آندے نے ویرو میں سمجھیا میرے شیراں جیسے بھائی بنا میرا کون کوئی ککھ بگاڑ سکتا ہے مینوں نہیں سی پتا میرے برا میری اپنی جان دے دشمن بنے میرے اپنے بھرائی میری جان دے دشمن بنے نے حضرات دے بھرا ظلم کری جاندے پکڑ پھیراواں تے مار چپیڑا اے لال کیتے رخسارے چک چک مارن دھرتی اتے تے زخم لگے تن سارے ایتھے رہن دے سپیکر نہ بار بار کچھ دو ایتھے رہن دے پکڑ پھیراواں تے مار چپیڑا اے لال کیتے رخسارے چک چک مارن دھرتی اتے زخم لگے تن سارے یوسف کہندا او بھائیو مارو نائی یوسف کہندا بھائیو مارو نائی تے ابا سنے رو مرسی
رحم کرو تسا میرے اتے رب تواڈے تے کرسی تے جویں مصیبت اس دن گزری ذکر بیان نہ تھیندا جویں مصیبت اس دن گزری او ذکر بیان نہ تھیندا نو کو پینڈا شہر کے نانو تے یوسف گیا مریدا برا یوسف تے ظلم کر رہے مار کھاندیاں حضرت سیدنا یوسف علیہ السلام سب تو بڑے بھرا نو چمڑ گئے جیڑا سب تو بڑا بھرا ایندا نام یہودا بڑے بھرا نو چمڑ گئے تے یوسف رو کے معصوم نک چوں خون وگدا پیا ہونٹاں چوں خون وگدا پیا رو کے اندر ویرا یار میرا کی قصور ہے مینوں بچا لے اتنا ظلم تے نہ کرو بڑے نو ترس آ گیا آتا چھوٹے ہو خوچ سٹنا ہے جنگل اندر چھڑ کے آنا ہے اے ساریاں گلاں ٹھیک نے پر یوسف نو اتنا نہ مارو ظلم نہ کرو جی ابا جی نو پتہ لگا تے ابو رو رو فوت ہو جائے ابے نو پتہ لگا تے ابے دا کی بنے گئے نو کچھ نہ کہو تے بڑا بھرا یہودا چھوٹیاں نو سمجھا رہا کہ یہودا اوے مڑ کے ویکھو تے ابے روندے تائیں کہ یہودا اوے مڑ کے ویکھو تے ابے روندے تائیں ترس کرو تے چھڑ دیو یوسف ترس کرو تے چھڑ دیو یوسف ایک کام چنگا نہیں مار دے جنگل اندر لے گئے تے سیدنا یوسف دا کرتا اتار لیا کرتا اتار کے رسیاں بنیاں پرانے کھو دے اندر لمکاندے پے نے معصوم یوسف نے اپنے دونوں ہاتھ کھو دی منڈیر نو پائے نے انج کھو دے کنارے منڈیر نو ہاتھ پائے بنا سوٹیاں مار دے ٹھڈے مار دے معصوم ہتھاں تے پتھر مار مار انگلاں زخمی کر دتیاں رسی کٹ کے کھو دے اندر یوسف نو بگا دیتا تے آسمان والے رب نے فرمایا جبرائیل جا جلدی نال میرے یوسف نو مہمان بنا کے نیچے پتھر تے بٹھا دے یوسف نو چوٹ نہ آئے ایتھے رب نے وحی کی تھی فرمایا یوسف جو تیرے امبراہاں تیرے نل کیتا ہے یار دل چھوٹا نہ کری ایک وقت آئے گا اے برا تیرے سامنے عاجز بن کے معافیاں مانگ دے ہون گے سٹن والے یوسف نو گہرے کھو دے اندر سٹ دیتا خدا دی قسم کڈن والے نے اوتھوں ہی کڈ لے ادھر سیدنا یوسف علیہ السلام دے بھائی کرتا پھڑیا واپسی تر پے کوئی جانور پکڑ کے اوندا خون کڈیا ذبح کر کے خون کرتے دے اوتے لایا تے لپیٹیا ابا جی کو لے کے تر پے ادھر میری طرف دیکھو قرآن سنو قرآن آتے وجاؤ اباہم عشائی ابدون شام عشاء کا ٹائم روندے روندے آئے آکے آندے نے کالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين
شام دا ٹائم میں روندے روندے ابا جی کو لائے آندے نے ابو جی اسی دور چلے گئے تیرے بیٹے یوسف نو بگیار کھا گیا جڑی گل ابا جی نے جاندے ہیں کئی انہاں اسے گل نو پکیاں کر لیا تے جدوں ابو جی نو کہا ہوئے گا تیرے پتر نو یوسف نو بگیار کھا گیا خدا دی قسم تو ہداباد والے ہو میں نو دسو بڑے باپ دے دل تے کی گزرتی ہوئے ابو دے دل تے کی گزرتی ہوئے گی انہاں کرتا سیدنا یوسف دا پکڑایا آندے نے ابو جی اے کرتا یوسف دی نشانی بچی ہے تے ابا جی نے روندیاں ہچکیاں لیندیاں کرتا پھڑیا میری طرف ویکھیا جے تے یوسف علیہ السلام دا کرتا پھڑیا تے ابا جی